کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین صدق اللہ العظیم۔ اے حبیب کریم، اے محبوب کریم علیہ الصلاۃ والسلام، آپ فرمائیے بے شک میری نماز اور میریاں قربانیاں اور میرا جینا اور میرا مرنا سب اللہ کریم کے لیے ہے جو رب ہے سارے جہانوں کا۔ برادران اسلام، اس آیت کریمہ دے اندر حالق حقیقی، مالک حقیقی، اپنے محبوب حقیقی، حبیب اعظم، محبوب اعظم علیہ الصلاۃ والسلام دی زبان اقدس تو جڑا سبق، جڑا سنیا ساڈے تک پہنچا رہے ہے وہ یہی ہے کہ انسان تیرا جینا مرنا، تیری نماز، تیرا ہر کم اللہ دی رضا و خوشنودی دے واسطے ہونا چاہیے۔ اے بندے مومن ہر کم، ہر معاملہ، زندگی دا ہر لمحہ اللہ کریم دی رضا اور اس دی خوشنودی دی خاطر ہونا چاہیے۔ اج دی دنیا دے اتے انساناں دے اندر بے شمار بیماریاں روحانی، انہاں دے وچوں سب تو بڑی ہے کہ انسان ایک دوجے نو کہندے نے کہ انسان کے کہے گا، بندے کے کہن دے۔ برادران اسلام، اگر یہ سوچ دی جگہ یہ آ جائے کہ میری اللہ دی رضا و خوشنودی حاصل ہو جائے، میرا بروز محشر میرا رب منو کہے کہ بندے منو تیرے تے فخر ہے، تو زندگی دا ایک ایک لمحہ میری رضا و خوشنودی واسطے گزارے۔ برادران اسلام، جس وقت اساں زندگی اس نہج دے اتے اس اصول دے مطابق گزارنی شروع کر دیتی تو انشاءاللہ اسی کامیاب و کامران ہو جاواں گے۔ اللہ کریم سانو سب نو اپنی رضا و خوشنودی والے کام کرن دی توفیق عطا فرمائے۔ جدو انسان کوئی بھی معاملہ اللہ دی رضا و خوشنودی دے واسطے کردہ پھر نکا جا کام بھی انسان دی بخشش دا سبب بن جاتا ہے، نکا جا معاملہ بھی انسان دی بخشش دا سبب بن جاتا ہے۔ میرے کریم آقا مولا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ کریم عز و جل نے سورہ الاحزاب آیت نمبر 41 دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو اللہ کریم کا ذکر بہت کثرت سے کیا کرو، بہت کثرت سے کیا کرو۔ یارو نکا گل کرے نا، چھوٹا بچہ آدھے آدھے منو اج بہوں دو، بہت زیادہ دو، اسی تکنے ہیں او دی حیثیت دے مطابق دینے ہیں، او دی حیثیت دے مطابق دینے۔ تھوڑا وڈیرا ہے اس نو اس دی حیثیت دے مطابق، کوئی اس تو وڈا ہے تو اس دی شان دے مطابق دیتا جاندہ ہے۔ برادران اسلام، وہ کثرت کتنی ہوئے گی جس نو رب کثرت کہہ رہے ہیں۔ فرمائے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو اللہ کریم کا ذکر بہت کثرت سے کیا کرو، بہت کثرت ان ساڈی نہیں، اللہ دے رزق دی گل ہوئے، فضل اسیاں نے ربا سونے بہوں ہوئے، بہت زیادہ ہوئے، تو جے ساڈے والوں کوئی اتنے جانی ہے چیز وہ تھوڑی تھوڑی ہوئے تو یہ مناسب نہیں۔ جے اللہ دا فضل بہت زیادہ چاہیے، اللہ دا رزق بہت زیادہ چاہیے، تو پھر سانو ذکر بھی اٹھے پیر کرنا چاہیے، ہر ویلے کرنا چاہیے اور توجہ دے نال کرنا چاہیے۔ اور آیت کریمہ دے اندر نذکر اللہ ذکرا کثیرا، اللہ کریم دا ذکر آیا، نام نامی آیا۔ برادران اسلام، اہل محبت دے واسطے ایک نقطہ ہے کہ اگر اسی دنیا دے اوتے رہندے ہاں، اللہ کریم نو اللہ کریم کہواں گے، اللہ دے نبی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو حبیب کریم، رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کہواں گے، اس دیاں برکات کی ہوندیاں اللہ کریم اس دنیا تے بھی ساڈی پردہ پوشی فرمائے گا، قبر و حشر دے اندر بھی پردہ پوشی فرمائے گا۔ برادران اسلام، اگر اللہ کریم نو اسی کریم کریم پکاراں گے کہ اللہ کریم، اللہ دے حبیب کریم علیہ الصلوۃ والسلام نو آکھاں گے رسول کریم، حبیب کریم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر ہوئے گا کی؟ برادران اسلام، دنیا دا اصول ہے، کسے دنیا دے نکمے تو نکمے انسان نو ہی صحیح آکھیے نا، وڈیرا کہیے، صحیح کہیے، لجپال کہیے، داتا کہیے،
وہ جیسا بھی ہوئے تیسا بھی ہوئے نواز دیندے ہی اپنی حیثیت کے مطابق۔ لیکن برادران اسلام میرا مالک بڑا حیال ہے، بڑا حیال ہے، بہت حیال ہے، وہ اتنا حیال ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث آپ نے ارشاد فرمایا کائنات کے اندر سب تو زیادہ حیال اور حیالی اور کریم ذات اللہ کریم دی ذات ہے۔ اور جدو بندہ ہے مسلمان، یہ میرا ذوق ہے اور میری امید ہے، میرا ذوق ہے اور میری امید ہے۔ امید کسے غیر تو اللہ کریم تو ہے، میں اللہ کریم تے امید لائی بیٹھا تو انہوں بھی آہنا جدا دل کرے وہ بھی یہ گل کرے اور اللہ تے امید لا لوے، اور اللہ دا وعدہ ہے جڑا بندہ میرے بارے جیسا گمان رکھتا ہے میں اس نال ایسا ہی معاملہ کرنا۔ وہ میں حدیث اور قرآن پڑھاں گا، لیکن میں پہلا گل تاں کر چلاں تاکہ سانو بنیاد دا پتہ ہوئے کہ گل کتھوں ٹری ہے۔ بنیاد کی ہے کہ اساں اللہ نو اللہ کریم کہنا ہے، اللہ دے حبیب کریم کہنا ہے، رسول کریم کہنا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کہنا ہے۔ ہوئے گا کہ ان گلاں چ تے کوئی گل نہیں ہوئے گی، لیکن جدو دنیا تو جاواں گے قبر دے اندر رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لیا کے آمد دے برادران اسلام کی کرم ہوئے گا۔ کائنات دے اندر 1,24,000 کم و بیش انبیاء و رسول آئے، کوئی نبی کوئی رسول قبراں چ نہیں آیا، کوئی نہیں آیا۔ ایک میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ماب طیب طاہر ایسی پاکیزہ ذات ہے جڑے کریم نے، جڑے کریم نے۔ کریم کس کو بولتے ہیں؟ کریم اس کو بولتے ہیں جڑا نوازنے تے آوے تو نواز دے جائے۔ کریم اس کو بولتے ہیں جو بغیر استحقاق کے نوازے، کہ میرا حق نہیں بنتا اور مجھے نوازے اور پھر نوازتا ہی چلا جائے۔ کریم کس کو بولتے ہیں؟ کہ جس کو نوازے نا بس ایک باری نہ نوازے، نوازے تو پھر نوازتا ہی چلا جائے، او اللہ کریم دی شان ہے اور رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان ہے۔ برادران اسلام کی ہوئے گا جدو اسی کریم کریم کہاں گے نا قبر چ جاواں گے، آقا کریم علیہ الصلوۃ والسلام ہی فرمان دے ساری زندگی میری کریمیاں دے منو سخی کہندا رہے، منو لجپال کہندا رہے۔ آج اس دے ماں باپ سجن بیلی سارے چلے گئے، اج ہی تے کرم نوازیاں نبھان دا ویلا آیا ہے۔ برادران اسلام ساڈے بولن تو پہلا لجپال کریم بول پین دے، اور سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمان دے کہ میرا او غلام جڑا منو کریم کہندا ہوندا سی، کہ ساڈے سردار سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ساڈے سردار بڑے کریم نے۔ برادران اسلام اسی طرح معاملہ جدو اللہ دی بارگاہ کچہری چ جائے گا، میزان تے جائے گا، جڑا انسان اللہ کریم نو کائنات دے اندر اس دی زبان دے اتے جدو بھی مالک کریم دا نام آئے گا، اللہ کریم، رب کریم، مالک کریم، حالق کریم، جو بھی نام آئے گا مالک کریم دی اس کریمی دی صفت نو یاد رکھے گا، برادران اسلام اس دا اظہار اس دنیا تے بھی ہوتا رہے گا، لیکن انسان کو خبر نہیں ہوئے گی۔ لیکن جدو رب دے سامنے جائے گا، رب دے سامنے جائے گا، آمنے سامنے ہوئے گا، پھر رب کریم جدو اپنی کرم نوازیاں کرے گا، انسان نو خبر ہوئے گی کہ میرا مالک واقعی کریم ہے، میرے مالک جا کریم کوئی بھی نہیں۔ برادران السلام آیت کریمہ تلاوت کی تھی، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو اللہ کریم کا ذکر بہت کثرت سے کیا کرو۔ برادران اسلام جدو بھی رب کریم دا ذکر ہوئے، اللہ کریم دا ذکر ہوئے، حالق کریم دا ذکر ہوئے، اس نو کریم کریم آخدے رہو گے، رب تعالیٰ دنیا تے بھی پردے داری فرمائے گا، قبر و حشر چ بھی پردے پائی رکھے گا۔ برادران اسلام دنیا تے بھی نوازدہ جائے گا، قبر و حشر دے اندر بھی نوازدہ ہی چلا جائے گا۔ اور کوشش کریے اپنے زندگی دے لمحے ایک لمحہ بھی اس مالک کریم حالق کریم دی یاد تو غافل نہ گزاریے۔ میرے کریم نے ارشاد فرمایا، قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی،
پاک کیڑا ہوندا ہے؟ قد افلح من تزکا، کہ تحقیق، قد تحقیق واسے، قد تحقیق، افلح کامیاب ہویا، من تزکا من جو تزکا جس نے اپنے دامن کو پاک کر لیا، جس نے اپنے دامن کو، جس نے اپنے دامن کو، اپنے کریکٹر کو، اپنے روزمرہ کے معاملات کو، اپنی زندگی کے دن رات کو، شب و روز کو، لین دین کو، معاملات دنیا و دین کو، جس نے اپنے من کو پاک کر لیا، من قد افلح، تحقیق وہ کامیاب ہو گیا، من تزکا جس نے پاکی حاصل کر لی، جس نے اپنے دامن کو پاک کر لیا۔ برادران اسلام، دنیا دا اصول ہے، دنیا کہندی ہے کامیاب ہوئے جہدے کول بہوں پیسے آ جان، بہوں دولت ہو جائے، بہوں بڑے ہو جان، بہوں زمیناں ہو جان، لیکن مالک کریم عز و جل جو اعلان فرماندے وہ فرماندے قد افلح من تزکا، کہ تحقیق کامیاب وہ ہے من تزکا جس نے اپنے دامن کو پاک کر لیا، ہاں، جس نے اپنے کریکٹر کو پاک کر لیا، جس نے اپنے شب و روز کو پاک کر لیا۔ برادران اسلام، رب دے قرآن دا مذاق کنج لوگ اڑاندے، پتہ نہیں کیڑی کمائی دے نال کوٹھی بن گئی، اتنے لکھ دیتا ھذا من فضل ربی، پتہ نہیں کمائی کیڑی ہے، لیکن لکھا رہا ھذا من فضل ربی۔ انہاں بندیاں نو پتہ نہیں رب دا فضل مالو دولت نہیں، رب دا فضل دامن دا پاک ہونا ہے، رب دا فضل سرگی اٹھ کے رب دی بارگاہ تہجد نماز قرآن خدا دا ذکر الہی ہے، جدو انسان کر دین تو پھر رب دا فضل ہوندا ہے۔ قد افلح من تزکا، برادران اسلام، تحقیق رب نو تحقیقاں لان دی لوڑ کو نہیں، سانو سمجھاندا پیا، قد تحقیق افلح کامیاب ہو گیا۔ کیڑا کامیاب ہویا جے؟ من تزکا جس نے اپنے دامن نو پاک کر لیا، ہر پلیتی، ہر علائش تو، ہر گندگی تو، ہر گناہ، ہر عیب، ہر نقص تو، جس انسان نے اپنے زندگی نو، اپنے معاملات نو پاک کر لیا، رب کریم اعلان فرماندا ہے قد افلح من تزکا، او انسان کامیاب ہو، او انسان کامیاب ہو۔ او بولاں گے تو کوئی رب کرم ہی کر دے گا۔ رب دے گھر بیٹھے ہیں، کیڑا کسے دے بوئے تے بیٹھے ہیں، رب دے بوئے تے بہ کے رب دا سبق درانے پہ ہیں۔ رب سونا سانو سب نو راہ ہدایت عطا فرما دے، اپنے فضلاں دے نال مالا مال کر دے۔ برادران اسلام، ساڈیاں سوچاں پتہ نہیں کتھے کتھے پھردیاں، رب دا فضل ہے ساڈے لباں تے ہر ویلے خدا دا ذکر کریم ہوئے، خدائے کریم ہوئے، مصطفیٰ کریم ہوئے۔ برادران اسلام، میرے مالک کریم نے ارشاد فرمایا سورہ اعلیٰ آیت نمبر 14، قد افلح من تزکا، بے شک تحقیق افلح کامیاب ہو گیا، من تزکا جس نے اپنے پاکی حاصل کر لی، اپنے دامن کو پاک کر لیا، وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، پھر اپنے پروردگار کا نام کا ذکر کرتا رہا، فَصَلَّى، اور نماز پڑھتا رہا، عبادت کرتا رہا۔ برادران اسلام، رب نے بھی گل نال ہی نکھیڑ چھڑی کہ یہ نہ سمجھے کہ میں دامن پاک کر لیا تو ان میں پھر راضی کر لے، نے اگلی گل بھی نال ہی فرما دیتی، وَذَكَرَ اسْمَ رَبِّهِ، جلے دامن پاک کر بوے گا، اپنا کردار، اپنا کریکٹر، اپنے شب و روز جس وقت پاک ہو جان دے، پھر کی ہوئے گا، وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، پھر رب کریم دا ذکر اس دیاں لباں تے جاری ہو جاوے گا۔ برادران اسلام، رب نے دس جڑے ہے کہ بغیر پاکی تو میرا ذکر کرن دی لوڑ نہیں، بغیر پاکی تو پاک خدا دے نام دے فوائد نہیں، اس خدا دا فائدہ اس دے منن والیاں نو اس ویلے ہوندا جلے اس انہاں دے دامن پاک ہو جاندے، انہاں دے دامن پاک ہو جاندے۔ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، یہ آیتاں کٹھیاں کیوں ن؟
سانو رب جھنجوڑدا پیا، سانو رب ہلاندا پیا۔ اے میرے بندیو، اے دنیا دی دولت، دنیا دی اولاد، دنیا دیا زمینداں، اے مل جانا میرا فضل نہیں۔ اگر یہ میرا فضل ہوندا نا تو پھر قارون، فرعون، حامان، انہاں لوگاں نو مچھر دا ٹٹیا ہوئے پر بھی نہ لبدا۔ جے رب دے فضل دا اظہار یہ چیزاں ہوندیاں، پھر اللہ دے نبی جناب آقا کریم محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات، انہاں دے گھر دے اندر 3 مہینے پھر چولہا جڑا نہیں سی جلدا، اور فرعون دے گھر چولہا بجدا کوئی نہیں سی، حامان دے گھر چولہا بجدا کوئی نہیں سی، قارون دی دولت۔ برادران اسلام پتہ کی چلیا، قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ تحقیق وہ انسان کامیاب ہے جس دا دامن پاک ہو گیا، جس نے تقوی حاصل کر لیا ہے، اپنے کریکٹر نو پاک کر لیا ہے، اور وذکر اسم ربہ، او دے لباں تے ہر وقت رب کریم دا ذکر شاری ہو گیا ہے۔ وذکر اسم ربہ، اور وقت رب کریم دا ذکر جاری ہو گیا ہے، ربہ وصلی، اور وہ عبادت دے اندر مشغول ہو گیا ہے، رب دی نماز دے اندر مشغول ہو گیا ہے، رب دی بندگی دے اندر مشغول ہو گیا ہے۔ برادران اسلام غور کریے، ھذا من فضل ربی، اے ہوندا ہے کہ میں تہجد بھی پڑھاں، نماز فجر بھی پڑھاں، قرآن دی تلاوت بھی کراں، درود و سلام بھی پڑھاں، ذکر پاک بھی کراں، ذکر مصطفیٰ بھی کراں۔ برادران اسلام، اللہ کریم نے تحقیق اعلان کر دیتا، تحقیق کر کے قد کہہ کے سانو دس چڑھیا، اس تو علاوہ فلاح کامیابی کدرے نہیں۔ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، کہ تحقیق کامیاب ہو گیا او انسان جس نے اپنے دامن نو پاک کر لیا، جس نے پاکی حاصل کر لی، تقوی حاصل کر لیا۔ تقوی حاصل کرن تو بعد وذکر اسم ربہ، اس دے زبان تے رب کریم دا ذکر جاری ہو گیا، رب دا ذکر جاری ہو گیا۔ کتنے لوگ آمدے کہ یار میرا درود شریف پڑھنا چاہنا ہر ویلے، اللہ کریم دا ذکر پاک ہر ویلے کرنا چاہنا، لیکن جاری نہیں ہوندا۔ پڑھنا تو پھر دنیا دے کماں تے لگا تے پھر لگ ہی جانا، کھب جانا، ساری دیہاڑ لنگ جاندی ہے۔ برادران اسلام، یہ بات نہیں ہوندی، یہ بات نہیں۔ اس بات دا جواب میں قرآن وچوں دے رہا، میرا خالق کریم، میرا مالک کریم اعلان فرما رہا ہے، قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، کہ تحقیق کامیاب ہوا وہ انسان جس نے اپنے دامن کو پاک کر لیا۔ برادران اسلام، پتہ چلیا جس وقت انسان دا دامن پاک ہوندا ہے، خدا دا ذکر جاری ہو جاتا ہے۔ جدو انسان دا کردار پاک ہوندا ہے، جدو انسان دے افکار پاک ہوندے، معاملات زندگی انسان دے پاک ہوندے، خدائے کریم فضل فرماندا ہے، پھر اس انسان دی زندگی بھی پاک ہوندی ہے۔ جدو پاک ہوندی ہے تو پھر پاک ذات اللہ کریم دا ذکر بھی جاری ہو جاتا ہے۔ برادران اسلام، سانو اس آیت کریمہ تو جواب بھی مل گیا کہ اسی چاہنے ہاں کہ رب دا ہر ویلے، سیانے بندے بیٹھے ہو، جڑا بندہ ہر ویلے اللہ کریم اور اس تے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر کرے گا، او دے تے رب دی رحمت ہوے گی کوئی نہیں، یقیناً ہوے گی، کوئی شک و شبہ والی بات نہیں۔ لیکن پھر ذکر ہر ویلے کس طرح جاری ہوے گا؟ وہ اس ویلے جاری ہوئے گا، قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ رب نے اعلان فرما دیتا، جس نے اپنے دامن نو، اپنے کریکٹر نو، اپنے معاملات زندگی نو پاک کر لیا، وہ کامیاب ہو گیا۔ کامیابی دی ضمانت کی ہوئے گی، وذکر اسم ربہ فصلی، اللہ دی زبان تے اپنا ذکر کریم جاری فرما دے گا، اپنا ذکر کریم جاری فرما دے گا۔ اور سارے مسلمان بیٹھے ہیں، چند لمحے غور کریے، فکر کریے کہ اسی دیکھیے کہ 24 گھنٹیاں دے اندر اسی کتنا ذکر کریم کرنے ہاں، اس مالک کریم دا، اس خالق کریم دا، اس اللہ کریم دا کتنا کی ذکر کرنے ہاں۔ جتنا کی ذکر کرنے ہاں، سانو سمجھ آ جائے گی ساڈے تے رب دا کتنا فضل ہے۔
جتنا کی ذکر کرنے سانو خبر ہو جائے گی رب ساڈے نال کتنا کی راضی ہے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے گھر والے ارشاد فرماندے کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی زبان اطہر، میرے آقا دی زبان دے اوتے ہر ویلے جڑی چیز رہندی سی وہ حالقے کریم دا ذکر کریم رہندا سی۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے گھر والے اعلان فرما رہے، فرمایا کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی زبان اطہر دے اوتے، پاکیزہ زبان دے اوتے جڑی چیز ہر ویلے رہندی سی، ایک لمحہ بھی اس تو غافل ہوندے نہیں سی، وہ کیڑی چیز سی؟ اس مالک کریم، اس حالق کریم دا ذکر کریم سی۔ سارے مسلمان بیٹھے ہیں، یہ جمعہ پڑھن آونے آئے نا آئیے تو ٹر جائیے، ایک فارمیلٹی نہ ہوئے، غور و فکر بھی کریے اپنی زندگی دے معاملات دے اتے، کردار دے اتے، شب و روز دے اتے، دن رات دے اتے پورا ہفتہ گزار کے آئے ہیں، پھر ایک ہفتے بعد متھے لگے ہیں ایک دوجے دے، دیکھیے، غور کریے، فکر کریے، کیا ساری زندگی پچھلی زندگی نالوں بہتر ہوئی ہے یا اگے تو بھی گئی ہے؟ اگر بہتر ہوئی ہے تو پھر ھذا من فضل ربی، یہ تو رب دا فضل کریم ہے۔ لیکن اگر برادران اسلام رب نے اعلان کر دیتا ہے کہ جڑا جتنا زیادہ میرا ذکر کریم کرے گا اتنے میرے فضل کریم تو مالا مال ہوئے گا۔ رب دے فضل دا اعلان، مال و دولت، بیٹے، زمینہ، باغ، محلات نہیں، رب دے فضل دا نام رب دا ذکر کریم ہے۔ رب دے فضل دا نام 5 ویلے او دی بارگاہ اقدس معاب دے اندر ان ٹائم وقت دے اتے با جماعت تکبیر اولا دے نا نماز پڑھنے دا نا اس دا فضل ہے۔ اس دے فضل دا نا رات دیاں تنہائیاں دے اندر اٹھ کے تہجد دی نماز پڑھنا اس دے فضل دا نا ہے۔ اس دے فضل دا نا ہے رات دیاں تنہائیاں دے اندر، دن دیاں اجالیاں دے اندر او دی رات دے اندر صدقہ و خیرات کرنا او دے فضل دا نا ہے۔ برادران اسلام ایک کدے بھی نہ یاد رکھیے، بڑے لوگ ایک کہندے بڑے لوگ ایک کر دیں کہ بڑے بڑے کوٹھی محلات بنا کے کہندے ھذا من فضل ربی، رب دے قرآن دا مذاق نہ اڑائیے کریے۔ اے اگر فضل ہوندا تو پھر ہارون دے اتے، فرعون دے اتے، حامان دے اتے، وہ جڑے خدا دے دشمن سن، رب نے انہوں نے مال و مال کیوں کیتے آسی؟ اور رب دے جڑے محبوب اعظم سن، حبیب اعظم سن، جناب آقا کریم، جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس معاب، وہ پھر 3 مہینے انہوں نے گھر تو چولہے نہیں سی بلدا۔ آپ دے گھر والے فرماندے نے ساڈے گھر 3 مہینے آگ ہی نہیں سی بلدی، یعنی کوئی ہانڈی نہیں سی پکدی۔ پوچھا گیا گزارا کیویں ہوندا؟ آخیا 2 کالیاں چیزاں کی، ایک پانی تے ایک کھجور، کدے پانی لب گیا تو کدے کھجور لب گئی۔ برادران اسلام اسی انہاں ذاتاں دے غلام ہاں، اسی دنیا داراں دے غلام نہیں۔ یاد رکھیے کریے، فرعون دے امتی نہیں، حامان دے نہیں، قارون دے نہیں غلام، اسی کس دے غلام ہاں؟ اسی محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ہاں، جنہ دی زبان اطہر معاب دے اتے ہر ویلے رب کریم دا ذکر کریم جاری و ساری رہندا سی۔ برادران اسلام اج امت مسلمانوں کی ہو گئے؟ مال و دولت دے پیچھے تو پیاں، خدا دے ذکر کریم نو بھول گیا، خدا دے محبوب دے ذکر کریم نو بھول گیا، اور اتو عذاب کی بنیا ساڈے تے کہ اساں دنیا نو ہی خدا دا فضل سمجھ بیٹھے، دنیا نو ہی، دنیا دی دولت، اے بیٹے بھی دنیا دی دولت، اے زمینہ، کاروبار، جائیداداں، مال و زر، اے دنیا دیاں دولتاں، خدا دیاں دولتاں نہیں، خدا دا فضل نہیں۔ خدا دا فضل ہے ساڈے لباں تے ہر ویلے خدا دا نام پاک ہوئے۔ قد افلح من تزکا، تحقیق کامیاب ہوا وہ انسان، تزکا جس نے اپنے دامن کو پاک کر لیا، جس نے اپنے کریکٹر کو پاک کر لیا، جس کے شب و روز پاک ہیں، جس کی نگاہ بھی پاک ہے، زبان بھی پاک ہے، پیٹ بھی پاک ہے، شرمگاہ بھی پاک ہے،
جس کا دن بھی پاک ہے رات بھی پاک ہے۔ برادران اسلام، قد افلح من تزکا وذکر اسم ربی فصلی، پھر پاکی کرن تو بعد یعنی پاکی تے رک جانا ہے۔ کوئی وضو کر لے نماز نہ پڑھے مقصد حاصل ہویا؟ فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربی فصلی، اور رب نے فرمایا تحقیق کامیاب ہوا وہ انسان جس نے پاکی حاصل کر لی۔ تزکا تھوڑی جی پاکی نہیں، بہو پاکی، اتنی پاکی اس کی جڑا رب دی ڈیمانڈ ہے، میری تو آڈی ڈیمانڈ نہیں۔ وَذَكَرَ اسْمَهَ رَبِّهِ فَصَلَّى، پھر رب نے فرمایا وہ دی زبان تے ہر ویلے میں رب کریم دا نام جاری ہو گیا۔ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، اور نماز اور عبادت جاری و ساری ہو گئی۔ برادران اسلام، رب دے ہاں کامیاب تو ہوئے جنہیں پاکی حاصل کر کے رب کریم دا ذکر شروع کر دیتا، اس دے 24 گھنٹے دن رات رب دی پاکی رب دی کریمی بیان کرنے دے اندر گزر دیں، نماز پڑھ دیاں عبادت الہی دے اندر گزر دیں۔ برادران اسلام، اج اپنے آپ نو جنجوڑیے، اپنے ویلے گمانا دے اندر نہ رویے کریے، اپنی ویلیاں گلاں بنا کے بہ رویے اور قبر دے وچ جائیے تو ذلیل و رسوا ہو جائیے۔ اے کام نہ کریو، اے پلیکھیاں چ نہ رویو، اپنے دامن پاک کر لویے۔ قد افلح من تزکا، کہ تحقیق کامیاب وہ ہے من تزکا جو جتنا زیادہ پاک ہے، جس کا دامن، جس کا کریکٹر، جس کے شب و روز۔ برادران اسلام، کیوں؟ خدا پاک ہے تو پاکاں نو پسند فرماندا ہے۔ خدا پاک ہے، وہ پاک ذات ہے، پاکاں نو ہی پسند کر دیے، اور پاک لوگ ہی پاک لوکاں دا ہی استحقاق ہے کہ اس مالک کریم دا ذکر کرن۔ سمجھ آئی یا نہیں؟ اور برادران اسلام، افسوس ہے کہ دنیا دے اتے ریت کے بن گئی، گندے گندے لوگ بھی مالک کریم دا نام لین پہ، گندیاں گندیاں جگہ دے اتے، وہ ٹی وی بھی سیا جتے گند ترک ہوندا اتھے بھی بہ کے اللہ رسول، اللہ کریم، رسول کریم دے نام۔ یہ مسجد پاک ہے، اس جگہ دے اتے اسی حاضر ہوئے ہیں تاکہ اس پاک ذات دے نال ربط قائم ہو۔ برادران اسلام، پاکاں دے نال نسبت پاکاں نو ہی حاصل ہوتی ہے۔ اگر کوئی بدبخت بھی پاکاں دے نال نسبت قائم کر لوے، اللہ کریم او دے بھی بیڑے پار کر دیندا ہے، لیکن وہ نسبت دا خیال تو کرے نا۔ قد افلح من تزکا وذکر اسمہ ربی فصلی، تحقیق کامیاب ہو گیا وہ انسان من تزکا جس نے اپنے کریکٹر کو پاک کر لیا، اپنے دامن کو پاک کر لیا۔ وذکر اسمہ ربی فصلی، اور ہر وقت اس کی زبان پہ رب کریم کا ذکر جاری ہو ساری ہو گیا، اور فصلی، اور اس دے اتے عبادت و ریاضت جاری ہو گئی۔ برادران اسلام، کوشش کریے اپنے دامنوں پاک کر کے مالک کریم، حالق کریم دا ذکر پاک کریے، تاکہ جدو دنیا تو جائیے پھر کامیاب ہوئیے، پھر کامیاب مریے۔ برادران اسلام، اس طرح نہ زندگی گزار کے ٹر جائیے کہ بندے نو پاکی پلیتی دا خیال بھی نہ ہوئے اور نمازاں کردہ رہے، کوئی فائدہ نہیں۔ جدو تک قد افلح من تزکا وذکر اسمہ ربی فصلی، کہ جدو تک اپنا کریکٹر پاک نہ کرے گا، اپنی معاملات زندگی پاک نہیں کرے گا، اپنے معاملات، اپنے دامن نو، اپنی زبان نو، اپنی اکھیاں نو، اپنے پیٹ نو، اپنی شرمگاہ نو پاک نہیں کرنیا، خدائے پاک دے نال اس دا تعلق نہیں قائم ہونے۔ قد افلح، کامیاب ادو ہوئے گا من تزکا، جلے پاکی دے اعلیٰ معیار دے اتے فائز ہوئے گا، پھر اس اعلیٰ رب کریم دے نال دی نسبت قائم ہو جاوے گی۔ برادران اسلام، سارے پڑھنے ہیں لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا خالق، میرا مالک کریم، حالق کریم بھی بہوں پاک ہے، اس دے حبیب کریم، حبیب اعظم، محبوب اعظم صلی اللہ علیہ وسلم بھی بہوں پاک نا۔ یارو انہوں نے منن والے بھی پاک ہو جائیے۔
ترلا کرنا پیا او خدائے کریم اور مصطفیٰ کریم نو منن والے لوگوں مسلمانوں، او پاک رب ہے اللہ جمیل و یحب الجمال، اللہ آپ بھی بہوں سونا ہے تو سونے نو پسند بھی کرتا ہے اللہ جمیل و یحب الجمال، پھر سونے ہو یہ تو صحیح نہیں، سونے ہے کوئی بوتیاں چہرے سونے منائی کو ہو کے سونے نہیں، ساڑھے کردار سونے ہو جان، ساڑھے افکار سونے ہو جان، ساڑھے معاملات سونے ہو جان، ساڑھا رہن سہن چلن پھرن اٹھن بیٹھن ساڑھی زندگی دے شب و روز پاکیزہ ہو جان دین، اس پاکیزہ رب نال نسبت بھی پاک ہو جائے گی، پھر تعلق بھی پاک ہو جائے گا۔ قد افلح من تزکا، تحقیق کامیاب ہو گیا وہ افلح من تزکا جس نے پاکی حاصل کر لی، تقوی حاصل کر لیا، فصلی وذکر اسم ربی فصلی، اور جس کے شب و روز اس کے رب کریم کے ذکر کریم سے جاری و ساری ہو گئے، فصلی، اور اس کی عبادت و ریاضت کی۔ اللہ کریم سانو سب نو پاکی نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔